صحابیاں دے کولوں میں پوری نہ تجا نیڑے تک سونے ساڈے دل دی صدا حسن حسین ساڈے دل دی اجا قسم خدا دی ساڈے راضی ہے خدا قسم خدا دی ساڈے راضی ہے خدا صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے روزی مانگ سانو جان تو بھی پیارے نے روزی مانگ سانو جان تو بھی پیارے نے معاویہ دی شان نو تو ایویں نہ گھٹا قسم خدا دی ساڈے راضی ہے خدا قسم خدا دی ساڈے راضی ہے خدا علی دیا پتراں دی کڈی اونچی شان ہے علی دیا پتراں دی کڈی اونچی شان ہے انہاں دی شان وچ رب دا قرآن ہے انہاں دی شان وچ رب دا قرآن ہے انہاں دی شان وچ رب دا قرآن ہے پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ قسم خدا دی ساڈے راضی ہے خدا قسم خدا دی ساڈے راضی ہے خدا قال اللہ تعالی فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا